السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا پیر امام دا، میرا پیر امام دا، انہوں خاص خیال غلاماں دا۔ میرا پیر امام دا، انہوں خاص خیال غلاماں دا۔ دو جگ اد تم او دی رحمت دی، دو جگ اد تم او دی رحمت دی۔ رب ڈگری دے سی جنت دی، جدا سنت دے نال پیار ہو سی، او جدا سنت دے نال پیار ہو سی۔ سو رب دی بیڑا پار ہو سی، او جدا سنت دے نال پیار ہو سی۔ سو رب دی بیڑا پار ہو سی۔ کیا بات ہے اس دی قسمت دی، کیا بات ہے اس دی قسمت دی۔ رب ڈگری دے سی جنت دی۔ میرا پیر امام دا، انہوں خاص خیال غلاماں دا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے، جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس دے بعد اللہ دا اے بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات، اللہ رب العالمین دا اس تو بڑا احسان کیا ہو سکتا ہے کہ اللہ نے سانو سارے اس ملک پاکستان دے اندر ایک آزاد ریاست دے اندر پیدا فرمایا اور اپنے آخری نبی دا امتی بنایا، اور یہ شرف اللہ نے سانو عطا فرمایا۔ بصورت دیگر دوسرے ممالک کے اندر نظر مار کے دیکھو، نظر دوڑا کے دیکھو کہ مسلمان دے ہے نہیں، لیکن کھل کے اللہ رب العالمین دی عبادت کرن دے پابندیاں، کھل کے ہے ساڈا ہمسایا ملک جڑا کہ شروع تو لے کے بغض اسلام دے نال اپنے سینے نو پار کے بیٹھا، ہمیشہ مسلمانوں نو تکلیف دیتی، اسلام نو تکلیف دین دی کوشش کیتی، اس مذہب نو ہمیشہ ختم کرن دے در پہ رہا۔ لیکن یہ اللہ دا احسان ہے کہ ساڈا ملک پاکستان اتنا بڑا ملک ہے، اور اس ملک دی آبادی تقریباً 25 کروڑ دے لگ بھگ ہے، اور اس ملک اونے مسلمان نہیں جننے پھر بھی اس ہمسایا ملک دے اندر مسلمان۔ اینا مسلمان سارے ملک نہیں جنہ مسلمان سارے ہمسایا ملک دے اندر ہے،
لیکن اوتھے اقلیت مسلمانوں دی مسلمان کھل کے انہاں لوگاں دا طریقہ کار دیکھو. اے ملک پاکستان دے اندر اقلیتاں نو سارے تمام حقوق حاصل نے. اقلیتاں عیسائی مذہب، ہندوازم، سکھ مذہب اس ملک دے اندر موجود نے، لیکن کدی کسی نو کوئی تنگی تکلیف مسلمانوں والوں نہیں ہوئی، بلکہ انہاں دے حقوق دا خیال رکھا جاتا. ساڈے اس ملک دے اندر، ساڈے ملک دے آئین دے اندر اقلیتاں دا تحفظ موجود ہے. لیکن افسوس دی بات کہ اس ساڈے ہمسایہ ملک دے اندر اور دوسرے بوسنیا دے اندر، چچنیا دے اندر، فلسطین دے اندر، دیگر ممالک دے اندر جتنے بھی پریشان ہیں مسلمان پریشان ہیں، اور انہاں لوگاں نے مسلمان نو قدم قدم تے تکلیفاں دینیاں اپنا شعار بنا لیا. لیکن میں سلیوٹ کرنا اس حکومت پاکستان نو کہ انہاں نے پوریاں اقلیتاں دے تحفظ اپنے اسلامی قوانین دے اندر درج فرمائے، اور انہاں نے پورے حقوق حاصل نے. اقلیتاں کھل کے ایتھے اپنے مذہب دی تشہیر کر سکدیاں نے، کھل کے اپنے مذہب دے مطابق عبادت کر سکدیاں نے. عیسائی مذہب، ہندو مذہب، سکھ مذہب اپنے اپنے مذہب دے مطابق اپنی عبادات کرتے ہیں تے مسلمان انہاں دے نال تعاون کرتے ہیں. لیکن پریشانی دی بات کہ ساڈے ہمسایہ ملک دے اندر قدم قدم تے مسلمان نو پریشان کیتا جا رہا ہے، اور اسلام نو اور ملک پاکستان نو بدنام کرن دیاں سازشاں کیتیاں جا رہی ہیں جہڑیاں اج تک کامیاب نہیں ہو سکیاں، اور انشاءاللہ قیامت تک بھی انہاں دے اے ناپاک عزائم نست و نابود ہی ہوئے. حضرات محترم، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو اس ملک پاکستان دے اندر پیدا فرمایا، اور اللہ نے اپنی عبادت کرن دا سانو کھل کے تے سرے عام سانو اے مقام عطایا کہ لوگوں کھل کے اللہ رب العالمین دی عبادت کر سکتے ہو، پھر بھی کر دے نہیں، پھر بھی کر دے نہیں. بازار پرے، مسجداں ویران، وجہ کیا ہے؟ ایک جدو مرضی اے ساڈے ملک دے دوالے جنہیں ہمسایہ ملک نے، کوئی کہندا میں ملک دے حملہ کرنا ہے، کوئی کہندا میں ملک دے حملہ کرنا ہے، پاکستان نو نشت و نابود کر دینا ہے، یعنی کہ ایویں گاجر مولی والا صاحب ہے. لیکن جدوں مسلمانوں دے اندر ایمان موجود سی، اونی دیر تک کسے دنیا جہان دے کافر دی جرت نہیں سی ہوئی کہ اسلام نو ختم کرن دا نام لے سکے. صحابہ اکرام نے اسلام نو نافذ کیتا، اور تقریباً لگ بھگ دنیا دے قریب قربو جوار دے اندر قریب تمام ممالک دے اندر اسلام دی حکومت موجود سی، اور آج تقریباً 57 ملک اسلامی کہلوان. اور جدو ایمان دی کمی ہوئی، مسلمان اسلام تو دور ہویا، نام دا مسلمان، نماز چھڑ دیتی، روزہ چھڑ دیتا، اللہ دے قرآن دی تعلیمات نو پسے پشت پا دیتا، دین تو دور ہو گئے، تے پھر پوری دنیا دا کفر مل کے انہاں واسطے جگہ نو تنگ کرنا شروع کر دیتا. انہیں کیا لکھاں جنہاں دے خدا نے ایک جگہ کٹھے نے، ایک خدا والے جگہ جگہ بکھرے پڑے، ایک خدا والے، حالانکہ خدا اوہی ایک کی اوہی پوری دنیا تو طاقت والے. انہاں دے جنہاں دے خدا زیادہ، جنہاں نے دھوپ دا خدا الگ بنایا، آپ بنایا، بارش دا رب آپ بنایا، بیٹے دین والا خدا آپ بنایا، بیٹیاں دین والا خدا آپ بنایا، بیماریاں تو نجات دین والا خدا آپ بنایا. وہ سارے کٹھے ہو کے مل کے جدوں اسلام نو پسے پشت ڈالن دی واری آندی تے ساری دنیا دا کفر کٹھا ہو کے اسلام دے خلاف تگو دو کردا ہے.
لیکن جدوں مسلمانوں کی واری ہوئی تو یہ بابی سنی بنے، شیعہ بن گیا، کوئی دیوبندی بن گیا، کوئی سہروردی بن گیا، کوئی کلندری بن گیا، کوئی کسی مسلک دے اندر۔ حضرات میں گزشتہ خطبہ جمعہ دے اندر یہ بات کر رہا سا کہ اللہ رب العالمین نے سانو ایک جسم اور ایک روح دے نال پیدا فرمایا، ایک جسم اور ایک روح۔ جسم مٹی دا بنایا دے آسمان تو روح اس دے اندر اللہ نے پا کے دے سانو مکمل انسان بنا دیتا، اور دو چیزوں دا مرکب بنایا، ایک مٹی دا اور ایک روح دا۔ مٹی جو کہ زمین تو آئی، اس واسطے جس میں انسانی دی غذا بھی زمین چوں نکلی، پھل نکلے، میوہ جات نکلے، گندم نکلی، چاول نکلے، فروٹ نکلے، تے روح جو کہ آسمان تو آئی تے یہ دی غذا بھی آسمان تو آئی۔ تے غذا دی بات کردیا پچھلے خطبات کے اندر یہ بات ہو چکی کہ روح دی غذا، قرآن پڑھنا بھی روح دی غذا ہے، کسی دے کم آنا بھی روح دی غذا ہے، اور آج تیسری بات کریں گے کہ نماز بھی روح دی غذا ہے۔ نماز پڑھو تے جسم نو سکون مل جاتا، نماز پڑھو روح نو غذا مل جاتی ہے، نماز پڑھو بندے نو امن مل جاتا ہے، نماز پڑھو بندے دے جسم دے اندر تمام خرافات ختم ہو جاندیاں نے، جڑا پکا نمازی بن جاتا بشرطے کہ نمازی ہوئے۔ اللہ دا قرآن اس بارے کہندا ہے، آؤ ذرا اللہ دا قرآن سنو کہ روح دی غذا کس کس چیز دے اندر اللہ نے رکھی۔ اللہ رب العالمین دا قرآن میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ دا فرمان آیا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اے ایمان والو، اے مسلمانوں، لوگوں جڑے اپنے آپ نو آخری نبی دے امتی کہلان والے ہو، او لوگوں جڑے آپ نو مومن تے مسلمان کہلان والے ہو، اللہ رب العالمین دا قرآن کہندا جدوں کوئی پریشانی دا وقت آ جائے، کوئی مصیبت بن جائے، غماں دے پہاڑ ٹوٹ بین، پھر اللہ رب العالمین دے کولوں مدد منگیا کرو، اللہ کولوں دعاواں منگیا کرو۔ اللہ دے کولوں منگن دا طریقہ کی ہے؟ اللہ نے فرمایا استعینوا بالصبر والصلاۃ، او لوگوں نماز پڑھیا کرو عاجزی دے نال، انکساری دے نال، اللہ دے سامنے آ کے گڑ گڑا لیا کرو، صبر کرو گے، نمازاں ادا کرو گے، اللہ تواڈیاں تکلیفاں نو دور کر دے گا، اللہ تواڈیاں پریشانیاں نو ختم کر دے گا، اللہ تواڈیاں بیماریاں نو دور کر دے گا، اللہ تواڈیاں بے روحانی بیماریاں نو ختم کر دے گا، اللہ تواڈے چھوٹے چھوٹے گناہاں نو معاف فرما دے گا۔ آؤ اللہ دے قرآن دا اگلا مقام سن لو۔ اللہ نے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ اگر نماز مخلص ہو کے پڑھی جائے، اگر نماز اللہ دی رضا واسطے پڑھی جائے، اگر نماز عاجزی دے نال پڑھی جائے، اگر نماز انکساری دے نال پڑھی جائے، اگر نماز باقاعدگی دے نال پڑھی جائے، اے نماز انسان نو بے حیائی تو دور کر دیا کرتی ہے، اے نماز انسان دیا جسمانی بیماریاں نو ختم کر دیندی ہے، نماز انسان دیا تکلیفاں نو ختم کر دیندی ہے، ان نماز روح دیا تکلیفاں نو بھی ختم کر دیندی ہے۔ لیکن افسوس دی بات، مسلمان بھی کہلاندا ہے، ایمان والا بھی کہلاندا ہے، نمازاں بھی پڑھدا تے گناہ بھی کرتا جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے زنا بھی کرتا جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے کام تو تولنا بھی گھٹائی جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے ناپنا بھی گھٹائی جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے مکسنگ بھی کری جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے
صحیح چیزاں دے اندر غلط چیزاں نو شامل بھی کرے جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے اللہ دی نافرمانیاں بھی کردا جا رہا ہے، نمازاں بھی پڑھدا تے اللہ دے پاک پیغمبر دی نافرمانیاں بھی کردا جا رہا ہے۔ حضرات میں دسنا چاہنا اے نماز دل دا سکون ہے، اے نماز اکھاں دی ٹھنڈک ہے، اے نماز میرے پاک نبی نے فرمایا کوئی بندہ جدوں پریشان ہوندا نا، کوئی تکلیف آ جائے، کوئی دکھ آ جائے، کوئی گناہ کر پوے، پھر وضو کر لوے، اللہ دے در دے آ جائے، اللہ دے دربار دے اندر حاضر ہو جائے، اللہ دے سامنے آ کے گڑگڑا لوے، نماز ادا کر لوے، دن ہوئے دن نماز پڑھ لوے، رات ہوئے دن نماز پڑھ لوے، صبح ہوئے دن نماز پڑھے، شام ہوئے دن نماز پڑھے، ارے بندہ اللہ دے سامنے آ کے سجدہ کر لے، اللہ رب العالمین نے دے تمام گناہاں نو مٹا دیں گے۔ اللہ دی ذات ایسی ذات ہے، اللہ تیرے گناہاں نو بخشن واسطے تیار نے۔ حضرات یہ نماز روح دی غذا بھی ہے، یہ نماز دل دا سکون بھی ہے، یہ نماز بیماریاں تو شفا بھی ہے۔ جڑا بیماریاں تو شفا چاہندا نا، جڑا غماں تو شفا چاہندا نا، جڑا دکھا تو نجات چاہندا نا، آؤ ذرا رات دا ویلا ہوئے، ادھی رات دا ویلا بن جائے۔ اللہ دی ذات ایسی ذات ہے جڑی ستویں آسمان دے اوپر اپنے عرش تے موجود ہے۔ اللہ رب العالمین فرماندے نے جدوں ادھی رات دا ویلا ہوندا نا، میں پہلے آسمان تے آ جایا کرنا وا۔ او لوگو دنیا جہان دے رہنے والو، اللہ دا فرمان آیا ہے کوئی ایسا جڑا پریشان ہوئے میں انہوں پریشانیاں تو نجات دے دے وا۔ اللہ فرماندے نے کوئی ایسا بے اولاد ہوئے میرے کو منگ لوے میں اولاداں دے دے وا۔ کوئی دنیا جہان دے اندر بیٹیاں دی خواہش کرن والا ہوئے میں انہوں بیٹے دے دے وا۔ دنیا دے کوئی خواہش کر لو، اللہ فرماندے نے میرے کو منگ لو میں دین واسطے تیار بیٹھا وا۔ اللہ رب العالمین نے فرمایا ساری رات گزر رہی ہے، جدوں لوگ نیند دے مزے لے رہے ہوندے نے، جدوں لوگ غاب غفلت دے اندر نیند دا مزہ لے رہے نے، ستے پے نے، اٹھ پونا اللہ دے سامنے آ کے گڑگڑا لیا کر، اللہ دے سامنے آ کے رو لیا کر، اللہ دی رحمت نازل ہوندی نظر آئے گی۔ تینوں ویکھنا ویکھی کہ تیریاں ضرورت اللہ کیویں پوریاں کر دے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا جڑا بندہ اللہ دے سامنے آ کے گڑگڑا لیندا نا، جڑا بندہ اللہ دے سامنے آگے دنیا ستی ہوئے اللہ دے سامنے آگے کھڑا ہو جائے، جڑا اپنی نیند نو قربان کر دے وے، اپنے سکون نو قربان کر دے وے، رات دا ویلا ہے رات نو نماز پڑھ لوے، اللہ شفا عطا کر دیں گے۔ جو تاثیر نماز دے اندر ہے نا، جو لذت نماز دے اندر ہے نا، وہ دنیا جہان دی کسی چیز دے اندر نہیں سے ملنی۔ حضرات اللہ دے پاک پیغمبر دا فرمانا کہ رات نو اٹھ کے اللہ دے سامنے گڑگڑا لیا کر، رات نو اٹھ کے اللہ دے سامنے چولی پھیلا لیا کر، رات نو اٹھ کے اللہ دے سامنے آ کے رو لیا کر۔ اللہ نو تیرا رونا، تیرا اٹھنا، تیرا گڑگڑانا اتنا پسند ہے، اللہ فرماندے نے جو منگنا میں وہی عطا کر دیواں گا۔ اللہ فرماندے نے تینوں دل دا سکون عطا کر دیواں گا، تینوں روحانی بیماریاں تو شفاواں عطا کر دیواں گا، تینوں جسمانی بیماریاں تو شفاواں عطا کر دیواں گا۔ اللہ دی ذات و ذات ہے جیڑی ہر وقت تیرے آن دا انتظار کر رہی کہ میرا بندہ کس ٹائم وہ کیڑا ویلا ہوئے کہ میرا بندہ میرے سامنے آ کے گڑگڑا لے۔ کسی کہنے والے نے آکھیا کہ رات نو اٹھ کے اللہ دے سامنے گڑگڑا تے پھر ویکھ مزہ، واہ لذت رات کھلونے دی، وارز لذت رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، ڈگ سجدے عاجز ہونے دی، واسط کے سر جھکانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا خیر ملنگ مستانے نو،
واہ جذبے رب دے نام اندر، واہ کششانی پاک کلام اندر، واہ کل دے راز قیام اندر، تینو لنگ گئی رات عطا نو، ربا دے دیدار دیوانے نو، پا خیر ملنگ مستانے نو، دے دولت شب بیداری دی، اللہ کو منگیا کرو، دے دولت شب بیداری دی، وچ نفلاں گریاں زاری دی، رہے لوڑنا نیند خماری دی، اگ لاواں میں کھیس سرانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا غیر ملنگ مستانے نو۔ حضرات اللہ رب العالمین نے فرمایا نماز پڑھ لے سکون مل جائے گا، نماز پڑھ لے روحانی بیماریاں تو شفا مل جائے گی، نماز پڑھ لے بے حیائی تو نجات مل جائے گی، نماز پڑھ لے گناہاں تو بچت ہو جائے گی۔ آج ایسی نماز بھی پڑھنے ہیں، گناہ بھی کرنے ہیں، نماز بھی پڑھنے ہیں، شراباں بھی پینے ہیں، نماز بھی پڑھنے ہیں، دنیا جہان دیا نافرمانیاں بھی کرنے ہیں، تے پھر ساڈیاں نمازاں کتے؟ اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، جڑا بندہ نماز پڑھدا نا اللہ انہوں بے حیائی تو نجات دے دیندے نے، اللہ انہوں شراب تو نجات دے دیندے نے، اللہ انہوں بے حیائی تو بچا لیندے نے، اللہ انہوں کٹ تولن تو بچا لیندے نے، اللہ انہوں کٹ ناپن تو بچا لیندے نے، اللہ انہوں نافرمانیاں تو دور کر دیندے نے۔ اس واسطے میں کہنا چاہنا اے نماز روح دی غذا، حضرات دعا کریا کرنا، اللہ کو دعا کریا کر کہ اللہ تو سانو مسلمان بنایا ہے، سانو اپنے آخری نبی دا امتی بنایا ہی، اے اللہ ایک چھوٹی جی ساڈے تے مہربانی ہور فرما دے، ایک چھوٹا جا احسان ہور بھی کر دے کہ انہاں مسلماناں نو نمازی بنا دے، انہاں مسلماناں نو انہاں آخری نبی دے امتیاں نو آخری نبی دے عاشقاں نو نماز پڑھنے والا بنا دے۔ حضرات نماز ایک ایسی چیز ہے کہ اگر اینو دل لگا کے ترجمے نو سمجھ کے پڑھیا جائے نا تے دنیا جہان بھول جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر نے آمین اسی آکھیا الصلاۃ معراج المومن، نماز مومن دی معراج ہے، نماز مومن دی معراج ہے۔ تے معراج آندے نے اللہ دے نال ہم کلام ہون، نماز دے اندر بندہ اللہ دے نال کلام کردا ہے۔ نماز دے اندر کدی غور کیتی اسی نماز دی گل کیڑی کر رہے ہیں، اسی نماز پڑھنے ہیں تے زبان تو الفاظ کیڑے ادا کر رہے ہیں؟ جنی دیر تک سانو اس بات دا سمجھ نہیں آئے گی انی دیر تک نماز وچ لذت نہیں آئے گی۔ اہی نمازاں پڑھنے ہیں عادتاً، سانو عادت پئی نمازاں بھی کہ نماز پڑھنے ہیں، اللہ رب العالمین دا بلاوا ہے آج نماز پڑھیے، ٹائم ہو گیا نماز پڑھ لیے، کدی اساں نماز دے وچ کھلونا گوارا نہیں کیتا۔ نظر مارو کدی خیال آیا سان نماز وچ ایک پڑھنے کی ہے؟ سارے کو نماز پڑھدے ہیں سانو یہ چیتا بھول جاتا، کتنے سانو یہ یاد ہی بھول جاتا کہ پہلی رکعت سورت کیڑی پڑھی سی، دوسری کیڑی پڑھی، ہن سورت آئی رکعت کنویں پڑھنے، ساری توجہ گھٹ جاندی۔ ایک دو باری میں جان بوجھ کے نا جماعت جان بوجھ کے اللہ معاف فرما دے صرف یہ چیک کرنے واسطے کہ مگر بھی کنے کو بندے بیٹھے نے تے نماز کھنجن دی کوشش کی تے اللہ جاندا پچھوں کدی آواز نہیں آئی، آواز نہیں آئی۔ تے کتنی نماز نہیں پڑھنے، نماز پڑھتے ہو سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک، اللہ تیریاں تعریفاں، تیریاں بزرگیاں، تیریاں حمداں، تیریاں ثناواں، اللہ میں تیریاں تعریفاں کرنا۔ اللہ دنیا جہان دا مالک تو ہے، خالق تو ہے، دنیا بنان والا تو ہے، دنیا نو مٹان تے قادر تو ہے۔ اے آخ زبان تو اقرار کرنے ہیں بے، پھر کی کہنے اعوذ باللہ من الشیطان الرجیم، اللہ میں تیرے کو پناہ منگنا پیا، اللہ میں تیرے در تے آ کے کھڑا ہو گیا، میں تیرے نال کلام کرنا چاہنا، مینوں شیطان تو بچا لیں۔
اللہ شیطان نو دور کر دے. اللہ کو شیطان تو دور کرن دی دعا کر رہے ہیں. پھر جدو دعا کرنے ہیں اللہ مدد فرماندے نے. اللہ قرآن فرماندے نے جدو میرے سامنے آ جاؤ میرا کلام پڑھنا شروع کرو تے شیطان کو پناہ منگ لیا کرو. پھر اللہ کو دعا کی کرنے ہیں بسم اللہ الرحمن الرحیم. اللہ کو دعا کی کرنا اللہ میں دعا کرنا اللہ تیرے نام دے نال شروع کرن لگا. اللہ تیرے نام دے علاوہ میرے کول بات کوئی نہیں. اللہ تیرے تو علاوہ میرے کول گل کوئی نہیں. اللہ تیرے نام نال شروع کرن لگا. تو رحمتاں والا تو رحمان ہے تو رحیم ہے. اللہ تو بخشن والا ہے. تو سانو دنیا تے لیاون والا ہے دنیا تو لے جان والا ہے. اللہ رب العالمین دے سامنے بندہ اقرار کردا ہے الحمدللہ رب العالمین. اللہ ساریاں تعریفاں تیریاں اللہ تیریاں حمداں تیریاں ثناواں. اللہ کون ہے؟ اللہ رب العالمین دی ذات کیڑی ذات ہے. اللہ دی بات کیسی بات ہے. اللہ رب العالمین دی ہستی کیسی ہستی ہے. بندہ اقرار کردا ہے اللہ تیریاں تعریفاں کر رہے ہیں. تعریفاں دے لائق تو ہے الحمدللہ. اللہ تو مالک ہے تو خالق ہے تو رازق ہے. ہر چیز دا اقرار کر رہا ہے بندہ اللہ دے نال. اللہ کے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کا فرمان پاک کہ جو نماز پڑھے نا تو پھر اینا تیرا ایمان مضبوط ہو جائے کہ تو اللہ نو ویکھ رہے ہیں تے اللہ دے نال کلام کر رہے ہیں. تیرا ایمان اتنا مضبوط ہونا چاہیے کہ تو انج جویں اللہ نو ویکھ رہے ہیں. اونا ایمان تے کسی اللہ والے کو ہی ہونا ہے. لیکن آقا نے دوسری بات بھی فرما دی. اگر اتنے ہی بات رہی تو پھر ساری نمازاں ہوئیاں سن. آقا فرماندے نے چل یہ نہیں کر سکتا نا کہ اللہ نو ویکھ رہا تے پھر یہ دل چ یقین ضرور بنا لے کہ اللہ تینوں ویکھ رہا. اج اتنے نماز پڑھنے ہیں نا اکثر چیک کر کے ویکھ لو. نماز پڑھنے جو نماز شروع کر دینا بندہ تو انہوں پتہ لگ جائے نا وہ سامنے بٹ صاحب بیٹھے نے چوری صاحب بیٹھے نے آ سامنے دوسرے بھائی بیٹھے نے وہ میرے ول ویکھ رہے ہیں میری نماز ول ویکھ رہے ہیں. تو پھر جنی کو سوار کے نماز پڑھتا ہے نا اخیر بہترین کوشش کرے گا ویندا پہ پتہ لگ جائے کہ میں بڑا نمازی ہوں بڑی سوار کے پڑھنا. تے کاش سارے دل چ بات اتر جائے کہ مینوں او ویندا پہ جنہیں نماز ویکھ کے سارے نمبر لانے جنہیں ساری نماز صحیح ویکھ کے گھٹ ود نمبر لانے نے. میں وہ سامنے اج سوار کے نماز پڑھنا چاہنا. میں اس مالک دے سامنے کھڑا ہاں جڑا پوری دنیا جہان دا مالک ہے. انہیں میری نماز دیکھ کے تے صحیح غلط دے نشانی لانی ہے اتنے غلط ہے اتنے صحیح ہے. تو وہ سامنے اگر ذہن چ بیٹھ جائے نا کہ وہ ویندا پیا پھر سوار کے نماز پڑھی جائے تو وہی نماز ساری کامیابی بنے. اج اہم نماز پڑھنے ہیں آ کے شروع کی نماز کھڑے تے صاحب دکان دا شروع کر لیا. نماز پڑھنی شروع کی صاحب کاروبار دا شروع کر لیا. نماز اتنے شروع کی صاحب دنیا جہان دا چلتا پیا. فلاں بندے کو اتنے پیسے لینے فلاں اتنے فلاں گیا مینوں آیا نہیں ملیا نہیں. اتوں تک نماز دے شیطان اتوں تک بندے لے آندا آ کے نماز پڑھنا آیا اپنی جیب وچ ہاتھ مار کے ویندا پیا چابی تے نہیں رہ گئی. ہاں چابی جیب چ پائی ہے موٹر سائیکل کی جیب تے لکھ لا گیا. شیطان پوری کوشش کرتا ہے لیکن جدوں اسی رحمان دے نال لو لگا لواں گے شیطان قریب نہیں آئے گا. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ ہے بھی تو ایک انسان نے نا. وہ ایسے انسان نے کہ شیطان اس رستے چ نہیں آتا جس رستے تو عمر گزر رہا ہے. تو وجہ کی وہ بھی انسان اسی بھی انسان. وہ بھی اس نبی دے امتی اسی بھی اس نبی دے امتی. انہوں نے اسے نبی کا کلمہ پڑھیا اساں بھی اس نبی کا کلمہ پڑھیا. تو انہوں نے کولوں شیطان رستہ بدل رہا سارے کولوں ول بن کے اگے آ رہا. وجہ کی کہ ساری توجہ وچ نہیں. سانو پتہ نہیں نماز سے بات کی کر رہے ہیں. سانو پتہ نہیں اسی یہ گل کیڑی کر رہے ہیں. اس واسطے کوشش کرو کہ جیڑی نماز پڑھ رہے ہیں نا پہ وہ ساری کامیابی والی بن جائے. جیڑی نماز پڑھ رہے ہیں پہ وہ نماز انج دی بن جائے کہ اج اسی اے شاید میری آخری نماز ہوئے. اج اسی ملاوٹ کرن نو گناہ سمجھنے نماز چھڈن نو گناہ نہیں سمجھتے. اللہ چاہتا ہے پوری دنیا جہان تو ود کے بات کرنا چاہنا. جڑا بندہ شراب نو تے گناہ سمجھتا ہے نماز نو گناہ نہیں سمجھتا. حالانکہ نماز سب تو
چھڈنا کبیرہ گناہ ہے. جب اج بندے ہیرا پھیری نو گناہ سمجھتے ہیں، نماز چھڈن نو گناہ نہیں سمجھتے. اج بندے لوگوں دا حق کھان نو گناہ سمجھتے ہیں، نماز چھڈن نو گناہ نہیں سمجھتے. نماز چھڈنا کبیرہ گناہ ہے، ایسا گناہ کہ کل قیامت والے دن اللہ دے پیش ہوئے گا تو سب تو پہلا سوال نماز دا ہوئے گا. جس بندے دی نماز پوری نکلے گی اس بندے دے اگلے تمام سوال آسان ہو جان گے. جس دی نماز پوری نہیں نکلے گی اگلے مسئلے خراب ہو جان گے، پریشانی بن جائے گی. جی نماز مکمل نکل آئی نا، اللہ جنت دا مہمان بنا دے گا. تے ایڈی آلہ جنت اللہ نے بنائی ہے، اس جنت نو حاصل کرنے واسطے نا جیڑی جنت چو نکلے سو بغیر محنت تو ملی سی آدم علیہ السلام، کچھ بھی نہیں کیتا. اللہ نے آخیا چلو اے جنت تہاڈی. یا آدم اذکر انت وزوجک الجنہ وَكُلَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ. اللہ نے فرمایا اے آدم تسی تے تہاڈی عورت، اللہ فرماندے ہیں اے آدم آج جنت دے اندر چلے جاؤ، اے تو جتھے مرضی رہو، جتوں مرضی کھاؤ تے پیو، لیکن ایک بات یاد رکھنا اس فلاں درخت دے قریب نہ جانم. اللہ رب العالمین دی نافرمانیاں ہو گئیاں، آدم علیہ السلام اس درخت دے قریب چلے گئے، اللہ نے اس جنت دی چوں کٹ دیتا. پھر اسے جنت دی جان واسطے سانو محنتاں کرنیاں پینیاں. اگر جنت جو آدم علیہ السلام نہ غلطی کرتے تے اج ہوتی ہونا ہے. اوہی جنت جدے وچوں سانو کڈیا گیا اسے جنت واپس جان واسطے اللہ نے ہن شکاں بنائیاں. اس شک تے عمل کر کے آیا جے. الدنیا سجن المؤمن و جنت الکافر. اللہ فرماندے نے لوگوں اے دنیا مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے جنت ہے. جنت اس چیز نو کہندے نے جتھے کھل کے بندہ چل سکتا ہے، پھر سکتا ہے، کھل کے عیش کر سکتا ہے، کھل کے دنیا جہان دے آرام کر سکتا ہے، جتھے مرضی آ سکتا ہے، جا سکتا ہے، اپنی مرضی کر سکتا ہے. قید خانہ انہوں آکھیا جاندا ہے جتھے بندہ اپنی مرضی نہیں کر سکتا. جاؤ جا کے جیل دے اندر چیک کر کے ویکھو لوگاں جنہوں نے قید ہوئی ہے انہوں نے بیرک تو باہر نکلن دی اجازت نہیں، اندر ہی رہنا جنہ چر رہنا جنی قید ہے. جو اور جیل دے لا نے قانون نے انہوں دے مطابق رہے گا وہ تے رہ سکتا ہے، اگر نہیں رہے گا تے ڈانگا دا انتظار کر دیا. اے دنیا اینو عام نہ جگہ نہ سمجھو عام. اے دنیا ساڈے واسطے جنت بھی ہے تے جہنم بھی ہے. ایتھے اگر اللہ دی مان کے زندگی گزاراں گے جنت، اللہ دی نہ مان کے گزاراں گے جہنم. آج سانو پرواہ کوئی نہیں. دنیا جہان دی فکر لگی، کاروباراں دی فکر لگی، مال دولت دی فکر لگی، اولاداں دے روشن مستقبل دی فکر لگی، لیکن نہیں لگی تے جنت جہان دی فکر نہیں. زبان تو اقرار ضرور کرنے اسا جنت جانا جانا ہی جانا. جنت ایویں نہیں جے لبنی. اس جنت نو حاصل کرنے واسطے محنت کرنی پڑے گی. اللہ دے پاک پیغمبر دے طریقے نو اپنانا پئے گا. اگر دنیا تے حاصل نہیں نہ دین کیتا تو پھر اینا نقصان ہے. جنہ وہ کشتی دے بیٹھا ہی نا، کشتی دے منڈے منڈے بیٹھے نے پڑھے لکھے انجینئر ٹیب پاڑو تے ایک پوچھتا بابا جی کشتی والے فزکس ہوندی جے، فزکس پڑھی جے؟ اندر پتر فزکس میں آتا بابا جی تاری ادھی زندگی ضائع ہو گئی. دوجا آتا بابا جی بیالوجی آتی جے؟ انہیں کہا جی پتر میرا بیالوجی نہ کی کام. انہیں کہا بابا جی تاری ادھی زندگی ضائع ہو گئی. سارے واری واری پوچھتے ہیں. تے اچانک سمندر دے اندر پانی دی ٹھل آئی، بیڑا ہلن لگا. بابا جی آتے نے پتر تیرنا آتا جے؟ انہیں کہا جی بابا جی نہیں. انہیں کہا پتر پھر تاری ساری گئی. اج دنیا دے اگر مال دولت کٹھا کر لیا، دنیا جہان دی عیش و عشرت کر لی تے صرف دین حاصل نہیں کیتا تے سمجھو ساری گئی. صرف جنت جان والے اعمال نہیں کیتے تے سمجھو ساری گئی. عمل نہیں کیتے تے سمجھو ساری زندگی گئی. تے او جنت جدے بارے میں کہنا او جنت جدے وچ ہمیشہ جوانی،
وہ جنت دا بابے انج دے نہیں اتنے ہونے، اتنے جوان ہونے نے سارے، اتنے عمر دی عمر والے ہونے نے، 32-33 سال دی عمر عیسیٰ علیہ السلام دی عمر والے لوگ جڑے نا وہ جنت وچ ہونے نے، جہدے بارے بڑی مشہور بات، وہ جنت جدے وچ ہمیشہ جوانی، جدے وچ مچھلی دی پہلی مہمانی، جدے وچ سونے تے چاندی دے برتن، جدے وچ سونے تے چاندی دے برتن، نصیباں والے سبحان اللہ برتن، جنت جدے وچ زمردی زمیناں، او جنت جدے وچ زمردی زمیناں، زمیناں تے بچیاں سبز رنگ کلینا تے ریشم تے تکیے لگے نے، بڑی عیش و عشرت دریا وگے نے، اندازہ نہ جنت دا تسی لا سکو گے، کیڑی کیڑی نعمت نو جٹلا سکو گے۔ اللہ نے ایسی جنت بنائی ہے کہ جس جنت دے اندر سونے چاندی دے برتن تہاڈا انتظار کر رہے نے، جس جنت دے اندر کستوری دے گارے والیاں سونے دے چاندی دیاں اٹاں لگیاں دیواراں دے محل تہاڈا انتظار کر رہے، لیکن افسوس دی بات کہ اج سانو نماز دی فکر کوئی نہیں، اج سانو روزے دی فکر کوئی نہیں، اج سانو عمل دی فکر کوئی نہیں، مال اللہ نے عطا کیتا زکات دی فکر کوئی نہیں، مال اللہ نے کھلا عطا کر دیتا، کدی حج دی فکر نہیں لگی، مال اللہ نے بڑا عطا کیتا، ساڈے سامنے مسکین یتیم وافر، لیکن کدی انہاں دے خرچ کرن دی فکر نہیں لگی۔ آج سانو دنیا جہان دیاں فکراں آخرت دی فکر کوئی نہیں، تے پھر اللہ رب العالمین دے عذاب انتظار کر رہے، اللہ رب العالمین دیاں سختیاں ساڈا انتظار کر رہی ہیں۔ آج اللہ نے سانو زندگی عطا کیتی ہے، اللہ نے صحت و تندرستی عطا کیتی ہے، آج اس نو غنیمت جان کے اللہ رب العالمین دے سامنے آ کے گڑگڑا لو، اللہ کولو اپنی غلطیاں دیاں معافیاں منگ لو۔ اللہ دا فرمان پاک آیا، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اقول قولی ھذا واستغفر اللہ۔